أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگن درود و سلام سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے، اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے اس جہان تو جا چکے نے، اللہ انہاں ساریاں تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ حضرات، اج دے خطبہ جمعۃ المبارک اندر سیدہ فاطمہ الزہراء رضی اللہ تعالی عنہا، جنہاں نوں میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے ذریعے فرشتے نے آ کے دسیا کہ سونیا تہاڈی بیٹی جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی، یہ خوشخبری سنائی۔ انہاں دی عظمت اور شان دے حوالے نال گفتگو کراں گا۔ دعائے اللہ شرح صدر نال بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے اللہ تعالیٰ انہاں دی سیرت تے عمل دی توفیق عطا فرمائے، خصوصاً میری ماواں بہناں نوں انہاں دی سیرت اپنان دی اللہ توفیق عطا فرمائے۔ نبی پاک علیہ السلام دی عمر 35 برس دی سی جدو مکے دے قریشی خانہ کعبہ نو تعمیر کر رہے سی۔ اس وقت سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا پیدا ہوئیاں نے، اور بعض تفاسیر والیاں، تاریخ والیاں نے، سیرت والیاں نے یہ لکھیا ہے کہ 92 دے قریب ہی جدو آپ دی عمر 41 برس ہوئی سی نا، ادو آپ پیدا ہوئیاں، اور سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دے بطن چوں اللہ پاک نے 4 بیٹیاں پاک پیغمبر علیہ السلام نو عطا فرمائیاں۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا، سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا، اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ تو سیدہ زینب دی شادی ابو العاص نہ ہوئی، صحیح البخاری اندر بھی موجود ہے، اور سیدہ رقیہ اور ام کلثوم یکے بعد دیگرے عثمان غنی رضی اللہ تعالی عنہ انہاں دے نکاح اندرائیاں۔ چوتھی بیٹی سیدنا علی رضی اللہ تعالی عنہ انہاں دے نکاح اندرائیاں۔ تو چاروں سکھیاں بہناں نبی پاک علیہ السلام دی زندگی اندر سیدہ زینب، سیدہ ام کلثوم، سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہن آپ دی زندگی اندر ہی وفات پا چکیاں سی، لیکن سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا اے آپ دی زندگی اندر زندہ رہیاں نے۔ بچے پیدا ہوئے، حسن و حسین رضی اللہ تعالی عنہما، انہوں نے نبی پاک علیہ السلام دا پیار تسی سن چکے ہو۔ آپ نے خود اپنیاں بیٹیاں دی پرورش کی اور صاف ستھرے مبارک ماحول اندر بیٹیاں پروان چڑھیاں۔ نبی پاک علیہ السلام حرم دے اندر اللہ دے گھر دے اندر نماز پڑھ رہے ہیں۔ مکے دے کافر کہنے لگے
کوئی جناب ایسی جگہ تلاش کرو جتھے جانور قربان ہویا ہوئے، ذبح ہویا ہوئے، ان دی گندی اوجری لیا کے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے رکھ دیئے۔ جو پاک نبی سجدے اندر جاواں گے، اوجری چک کے انہاں تے رکھ دیاں گے، ہاسا مذاق بنے گا۔ پاک پیغمبر علیہ السلام دے دشمن پروگرام بنا رہے نے۔ عقبہ بن ابی معیط اعلان تھی کہنے لگا میرے تو علاوہ ایک کام کوئی نہیں کر سکتا، ایک کام میں ہی کراں گا۔ انہیں تلاش کیتا ایک اونٹ دی اوجری لیا کے پاک پیغمبر علیہ السلام نماز دی حالت اندر نے سجدے اندر انہاں پاک پیغمبر دے اوجری رکھ دیتی۔ ایک صحابی رسول عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انہاں کوشش کی تھی میں اوجری نو نیچے اتار دیاں، کمزور سن اتار نہ سکے، جا کے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں تک اطلاع پہنچائی کافراں نے اے کم کیتا ہے۔ اللہ اکبر کبیرہ، آپ آئیاں، آپ نے اوجری نو نیچے اتاریا۔ نبی پاک علیہ السلام دی بیٹی مکے دے کافراں نو بلا بھرا بھی کیا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر نماز تو فارغ ہوئے نا، تے صحیح البخاری اندر لکھیا حدیث نمبر 520، آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انہاں مکے دے کافراں دے بارے بدعا فرما دیتی۔ آپ فرماندے نے اللہم علیکا بے قریش، اللہ دے پاک نبی فرماندے نے اللہ فلاں فلاں قریشی سردار نو اللہ اپنی گرفت اندر لے لے۔ صحابہ بیان کر دے نے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کر دے نے جنہ مکے دے کافراں دا پاک پیغمبر نے نہ لے آنا، جنہ دے بارے میرے پاک نبی نے بدعا فرما دیتی، ایک کافر سارے بدر دی جنگ اندر، بدر دے مار کے اندر سارے مر جاندے نے۔ بدر دے مقام تے انہاں نو ایک کوئے اندر سٹ دتا گیا۔ اللہ اکبر اللہ، حضرات توجہ فرمانا، کون؟ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا، اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، ہر بیوی نو ایک ایک دن آپ نے انہاں واسطے مقرر کیتا۔ ایک دن ایک بیوی دے کر، دوسرے دن دوسری بیوی دے کر، تیسرے دن تیسری بیوی دے کر اللہ دے پاک پیغمبر نے باریاں مقرر کیتیاں۔ صحابہ ویکھ دینا جس دن اللہ دے پاک پیغمبر سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا انہاں دے حجرے اندر ہوندے، صحابہ نام تحفے پیش کر دے، صحابہ ہدیے پیش کر دے، اللہ اکبر کبیرہ۔ تے باقی بیویاں نے ویکھیا نام جس دن آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر ساڈے گھر ہوندے نے تے صحابہ تحفے پیش نہیں کر دے۔ جس دن سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دے حجرے اندر میرے پاک پیغمبر دی باری ہوندی ہے نا، اس دن نا صحابہ تحفے پیش کر دینے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات توجہ کرو، اللہ دے پاک نبی دیاں بیویاں کہن لگیاں سونے نبیاں اپنے صحابہ نو کہہ دیو نا جس دن ساڈے گھر ہو اس دن بھی تحفے پیش کر دین۔ آمینہ دے لال فرماندے نے نی اللہ والیو مینو عائشہ دے بارے تکلیف نہ دیا کرو، عائشہ دے متعلق مینو تکلیف نہ دیا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک دیاں بیویاں نے سوچیا فاطمہ رضی اللہ تعالی عنہ پاک نبی دی چہیتی بیٹی ہے، چھوٹی بیٹی ہے، جنہ دے بارے میرے پاک پیغمبر نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، میرے آقا انہاں نال بڑا پیار کر دے رہے۔ انہاں نبی پاک دیاں بیویاں نے کیا بیٹی فاطمہ ساڈا ایک چھوٹا جا کام کر دے، اپنے بابا تک پیغام پہنچا دیو نا، ساڈی سفارش کر
دیو نا جس دن ساڈے گھر آمینہ دے لال ہون ادھر ادوں بھی صحابہ تحفے پیش کریا کرن۔ اللہ اکبر کبیرہ۔ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی آ کے سفارشاں کر دیے، ابا جی میریاں ماواں نے پیغام کلیا ہے جس دن ساڈے گھر تسی ہو نا اپنے صحابہ نو کہہ دیو ادوں بھی تحفے پیش کرن۔ سیدہ عائشہ دے گھر جدوں اللہ دے پاک پیغمبر ہوندے نے صحابہ تحفے پیش کردے نے، آمینہ دے لال فرماندے نے الستی تو حبینا ما احب فقالت بلا قال فاحبی ہذہ۔ صحیح مسلم دی حدیث ہے، حدیث نمبر 2442۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے اے میرے دل دے ٹکڑے میری پیاری فاطمہ رضی اللہ تعالی عنہ، کیا تینوں بات پسند نہیں جن دے نال میں پیار کراں اون دے نال تو پیار کر۔ ابا جی یہ تے گل بڑی پیاری ہے، جن دے نال تہاڈا پیار ہوئے تے مینوں بھی پیار کرنا چاہیے، جن دے نال تہاڈی محبت ہے سونے میرے بابا جی میری محبت ہونی چاہیے۔ آپ فرماندے نے فاحبی ہذہ، اپنی ماں عائشہ دے نال پیار کریا کر، محبتاں کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ ایک کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ، صحیح البخاری اندر لکھی آئی حدیث نمبر 2903۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر دوسرا مار کہنا جنگ احد دا مقام ہے، آمینہ دے لال اپنے صحابہ نال جہاد کر دے پینے، میرے پاک پیغمبر علیہ السلام دے دندان مبارک شہید کر دیتے گئے، آقا نو چوٹاں آ جاندیاں نے، زخم آ جاندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ اپنی ٹال اندر پانی لے کے آ رہے نے، سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابا دے زخم دھو رہیاں نے، اپنے بابا نو پٹیاں کر رہیاں نے۔ آخر کار سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک چٹائی جلا کے ان دی سوا بنا کے میرے پاک پیغمبر دے زخماں تے لا دیندیاں نے۔ ایک کون فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، جنت دیاں عورتاں دی سردار فاطمہ۔ اللہ اکبر کبیرہ۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نا یہ دو روایتاں میں پڑھیاں نے، ایک تے کہ ابو جہل دے بھرا نے کیا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ کہ تسی جناب ابو جہل دی بیٹی نال شادی کر لو تے انہاں حامی بھر لی۔ دوسری روایت آندا ہے کہ اللہ دے پاک پیغمبر دے صحابی جناب علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے نا ابو جہل دی بیٹی جڑی مسلمان ہو چکی سی جمیلہ، ان دا نام صحیح بخاری دی روایت ہے، چند دن پہلے میں اپنے صبح دے درس اندر بھی بیان کیتا، انہوں نے نا پیغام بھیجتا نکاح دا تے اللہ دے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تک یہ بات پہنچ جاندی ہے۔ آمینہ دے لال مسجد دے اندر خطبہ دے رہے، خطبہ دے اندر میرے پاک پیغمبر فرماندے نے ان فاطمہ منی وانا اتخوف ان تفتن فی دینہا۔ میرے پاک پیغمبر فرماندے نے میرے ساتھیوں فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے جسم دا حصہ ہے نا، مینوں ڈر ہے کتے میری پیاری بیٹی اپنے دین دے معاملے اندر فتنے اندر نہ برپا ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ساری وضاحت فرمائی کہ جناب علی رضی اللہ تعالی عنہ شادی کرنا چاہتا ہے، میری بیٹی انہاں دے گھر اندر ہے۔ آمینہ دے لال نے ذکر کردیاں خطبے اندر اپنے بڑے دماد دا نام لیا۔ آپ فرماندے نے ابو العاصمی میرا دماد اوندے میرے نال جڑی گل کیتی تے سچی کیتی ہے، جڑا وعدہ کیتا ہے انہیں سچا کیتا ہے۔ ابو العاص نے وعدہ کیتا سی نا
سونے نبی تہاڈی بیٹی زینب دے ہوندے ہویا میں دوجا نکاح نہیں کراں گا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے وَإِنِّي لَسْتُ أُحَرِّمُ حَلَالًا وَلَا أُحِلُّ حَرَامًا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر فرماندے نے میں حلال نو حرام نہیں کردا، حرام نو حلال نہیں کردا۔ نکاح کرنا ایک بندہ شادی کر سکتا ہے، 2 کر سکتا ہے، 3 کر سکتا ہے، 4 شادیاں ایک وقت اندر 4 بیویاں رکھ سکتا ہے۔ آمینہ دلال فرماندے نے اے اللہ دا قانون ہے، اینو میں حرام بھی نہیں کر سکتا۔ اللہ اکبر کبیرہ، لیکن اینی بات ضرور ہے ولیکن واللہ لا تجتمع بنت رسول اللہ و بنت عدو اللہ ابدا۔ صحیح البخاری حدیث نمبر 3110۔ آمینہ دلال فرماندے نے لیکن اے نہیں ہو سکتا ایک بندے دے نکاح اندر نبی دی بیٹی بھی ہوئے، نبی دے دشمن دی بیٹی ہوئے، اے نہیں ہو سکتا۔ یا تے علی میری بیٹی نے طلاق دے دے، ایک روایت چاہنا طلاق دے دے وے صحابہ نے گواہ بنا طلاق دے دے، ورنہ ایک جناب ٹھیک ہے بندہ شادی کر سکتا ہے، میں یہ پسند نہیں کرتا ایک بندے دے نکاح اندر میری بیٹی بھی ہوئے، اللہ دے پیغمبر دی بھی بیٹی ہوئے تے اللہ دے پیغمبر دے دشمن دی بیٹی ہوئے، 2 بچیاں ایک بندے دے نکاح نہیں آ سکدیاں۔ آپ فرماندے ٹھیک ہے بندے شادیاں 4 کر سکتے ہیں، اے اللہ دا قانون ہے، لیکن اے بات یاد رکھو میں یہ چیز ہرگز اجازت نہیں دیاں گا کہ میری بیٹی دی ہوندہ کوئی دشمن دی بیٹی اس بندے دے نکاح اندر آ جائے۔ اللہ اکبر کبیرہ، جناب علی نے نا فوراً نکاح دا ارادہ ترک کر دیتا، جب تک سیدہ فاطمہ زندہ رہی ہیں نکاح نہیں کیتا، نکاح دا نام نہیں لیا۔ اور کون؟ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنی پھپھی نو کہہ رہے ہیں، اپنے خاندانوں کہہ رہے ہیں عمل کرو، عمل کرو، دنیا دا جو مال چاہیے منگو میں عطا کراں گا۔ تے اے بیان کر دے نا آپ فرماندے صحیح مسلم دی حدیث نمبر 206 آپ فرماندے رہے یا فاطمہ تو بنت رسول اللہ سرینِ بما شئتے لا اغنی عنک من اللہ شیئا۔ پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہ تو میری بیٹی ضرور ہے، اے نہ دل اندر سوچی میں پیغمبر زادیاں دنیا دا جو مال منگے گی عطا کر دیاں گا، لیکن عمل کرنے پہن گے، عملات تو بغیر گزارا نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات ذرا توجہ کر دے جا رہا، کون؟ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، مسلم شریف دی حدیث نمبر 2450۔ آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنی بیویاں اندر بیٹھے ہوئے۔ یہ روایت 2 طرح دی، میں دونوں طرح ہی بیان کراں گا۔ سیدہ عائشہ فرماندیاں نے نبی پاک علیہ السلام دیاں ساریاں بیویاں بیٹھیاں ہوئیاں نے، کوئی بیوی بھی دور نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ نو اپنے کول بلا لیا۔ آمینہ دے نال ساری کائنات دے سردار پیغمبر انہاں نے اپنی بیٹی دے کان اندر ایک گل کہی نا، آپ نے رونا شروع کر دیتا۔ میرے آقا نے ویکھیا نا میری بیٹی پریشان ہے، پھر میرے آقا نے کان دے اندر ہولی جائے ایک اور بات کہی، سیدہ فاطمہ انہاں مسکرانا شروع کر دیتا۔ ماجی عائشہ فرماندیاں نے میں پوچھیا نی پیاری بیٹی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ او کی گل سی جڑی تیرے ابا جی نے اپنی بیویاں تو جناب اپنی بیویاں نو نہیں دسی، تیرے گل اندر کیتی ہے؟ آپ فرماندیاں نے میرے ابا جی نے مینوں کہا کہ میرے جان دا وقت آ گیا، میں رونا شروع کر دیتا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی نے ویکھیا میری بیٹی رو رہی ہے نا، میرے ابا جی نے دوبارہ پھر کان اندر کہہ دیتا میری پیاری بیٹی قیامت والے دن سب تو پہلے میری تیرے نال ملاقات ہوئے گی۔ ایک روایت چاہیے ہوتا ہے، دوسری روایت بھی صحیح ہے۔
انہیں کی آندہ ہے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر کول اسی نبی دیاں بیویاں بیٹھیاں ہویاں سن سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک خود چل کے آئیاں اور سیدہ فاطمہ دی چال نبی پاک دی چال نال مل دی سی آمنہ دلال ساری کائنات دے سردار پیغمبر نے نا اپنی بیٹی دے کن اندر ایک بات کیتی تے انہاں رونا شروع کر دیتا تے پھر بات کیتی آپ نے ہنسنا شروع کر دیتا سیدہ فاطمہ سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے نی پیاری بیٹی ہے فاطمہ تیرے ابا جی نے کڑی راز والی گل کیتی سی تو پہلے رونا شروع کر دیتا بعد اندر مسکرانا شروع کر دیتا آپ فرمان دیا نے اماں جی مینوں مجبور نہ کرو اصرار نہ کرو اے میرا تے میرے باپ دا راز ہے میں تا اپنے باپ دا راز نہیں دساں گی یہ صحیح بخاری چ بالکل ایویں ہی ہے میں اپنے باپ دا راز نہیں دساں گی یہ تو اللہ دے پاک پیغمبر ساری کائنات دے سردار پیغمبر دنیا تو چلے گئے نا ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا بیٹی میں تیری ماں لگ رہی ہوں میں ماں والا حق تیرے تے لاگو کر کے کہنی ہوں دستے صحیح نہ کی گل ہوئی سی کہندی ماں جی ایک گل ہوئی سی میرے ابا جی مینوں کہن لگے پہلے جبریل آندے سی ایک مرتبہ قرآن دا دور کر دے اس دفعہ دو دفعہ جبریل نے قرآن دا دور میرے نال کیتا میں انہوں قرآن سنایا انہیں مینوں سنایا لگدا میرے جان دا وقت آ گیا سیدہ فاطمہ فرماندیاں نے میں رونا شروع کیتا میرے ابا جی نے میرے رونے نو ویکھیا نا میں شدت نہ رو رہی ہوں آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر فرمان لگے نی پیاری بیٹی خوش ہو جا اللہ پاک نے تینوں جنت دیاں عورتاں دی سردار بنا چھڑے یہ بھی روایت صحیح بخاری اندر موجود ہے یہ دونوں طرح روایات آندیاں نے اللہ اکبر کبیرہ تے ایک دن نا میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو جبریل آئے آکے خوشخبری دیں دے سونے عام اللہ دی طرف پیغام لے کے آیا اپنی بیٹی دے بارے خوشخبری سن لو انا فاطمہ سیدۃ نساء اہل جنہ اللہ پاک نے تہاڈی بیٹی نو جنت دیاں ساریاں عورتاں دی سردار بنا چھڑے اینی شان اینی عظمت اللہ اکبر کبیرہ تے بابا نال کنا پیار صحیح البخاری اندر لکھیا اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا آخری وقت سکرات بے ہوشیاں دا عالم آپ فرماندیاں نے وا کربا آبام اج میرے ابا جی تے کنیاں تکلیفاں کنیاں مصیبتاں نے نا آمینہ دلال فرماندے نی پیاری بیٹی فاطمہ اج تو بعد اس تکلیفاں ختم ہو جان گیاں اج تو بعد اے جناب ساری مشقتاں ختم ہو جان گیاں اللہ اکبر کبیرہ آمینہ دلال اللہ پاک نو پیارے ہو گئے سیدہ فاطمہ کہندیاں نے اے اللہ دے پاک پیغمبر دے ساتھی اللہ دے نبی دے خادم جناب انس تہاڈا کیویں جی کیتا میرے باپ تے مٹی پان تے تانوں پتہ نہیں تسی کنا نبی نال پیار کرن والے کنیاں محبتاں کرن والے تسی تے نبی تو بغیر گزارا نہیں سی کردے اللہ اکبر کبیرہ آپ فرماندیاں نے سبت علیہ مصائب لو انہا سبت علی الایام لسرنا لیالیا سیدہ فاطمہ فرما دیا نے میرے ابا جی دنیا تو چلے گئے میرے تے انہیں مشکل دے مصیبتاں دے پہاڑ گر گئے اگر انہاں مصیبتاں نو مشقتاں نو دناں تے پا دیتا جاندہ دن راتاں اندر تبدیل ہو جاندے اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرمانا صحیح البخاری اندر لکھیا آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول غلام بھی آئے لونڈیاں کنیزہ بھی آئیاں اللہ اکبر کبیرہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ انہاں نو پتہ چلے آنا اپنے بابا دے کول چلیاں جاندیاں نے جا کے ویکھے آنا ابا جی تے موجود نہیں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے پیاری بیٹی فاطمہ تیرا کیویں جی کیتا نو کہندیاں ماں جی میں سارا دن چکر
چکی چلا کے تھک جانی ہاں، اس میرے عثمان تو پانی لے کے آنی ہاں، تھک جانی ہاں، مشکاں ٹو ٹو کے کندیاں تے نشان پہ گئے، چکی چلا چلا کے ہتھاں تے چھالے پہ گئے۔ میں چاہتی سا کوئی لونڈی مل جاندی، کوئی غلام مل جاندا تو مینوں بھی کوئی نہ سہارا ہو جاندا۔ اللہ اکبر کبیرہ، کہن لگیاں بیٹی تیرے ابا جی آن گے، تیرا پیغام دے دیاں گے۔ اللہ اکبر کبیرہ، جدو آمینہ دے لال کر آئے، سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سونیا میرے سر دے تاج تہاڈی بیٹی فاطمہ آئی سی آمینہ دے نال، فوراً اپنی بیٹی دے کر گئے نا۔ اللہ دے پاک پیغمبر گھر اندر داخل ہوئے، اجازت لے کے داخل ہوئے نا، جناب علی بھی سدھے ہو کے اپنے بستر تے بہ گئے، سیدہ فاطمہ بھی اپنے بستر تے بہ جاندیاں نے۔ آپ فرماندے نے جویں ہے جے ایویں ہی بیٹھے رہو۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر اپنے دماد تے اپنی بیٹی دے درمیان اندر بہ جاندے۔ آپ فرماندے نے بیٹی تو کل آئی سا کی کم ہے؟ آپ نے گل کرن اندر تھوڑی جی جناب انہاں نے جناب گل کرن اندر انہاں شرم محسوس کی تھی۔ جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے سونیا میں دسنا وا سیدہ فاطمہ تہاڈے کولوں غلام یا کنیز دا مطالبہ کرن واسطے گئی سی، ہتھاں تے چھالے پہ گئے، انہاں نے ناب کندیاں تے بھی نشان پہ گئے، مشکاں ٹو ٹو کے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا میری پیاری بیٹی میں تیرے واسطے انتظام تے کر دیواں، لیکن کئی یتیم بھی ایسے ہیں نے جڑے توڑے تو پہلے آئے نے، میں انہاں نوں پہلے ادا کراں گا، لیکن بیٹی سن لے جن میں غلام نالوں چنگی چیز نہ دے دیاں۔ ہاں ابا جی ہور کی ہو سکتا ہے، غلام نالوں چنگی چیز عطا کر دیو۔ میرے پاک پیغمبر فرماندے نے تو سبحین اللہ عند منامک ثلاثوں و ثلاثین و تحمدین اللہ ثلاثوں و ثلاثین و تکبرین اللہ اربعا و ثلاثین۔ میری پیاری بیٹی جدو کم کار کر کے تھک جائیں اپنے بستر تے لیٹ جائیں نا 33 مرتبہ پڑھنا ہے سبحان اللہ۔ کی پڑھنا ہے؟ 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 34 مرتبہ اللہ اکبر پڑھنا۔ اللہ تینوں ثواب بھی دے گا، اے غلام نہ لو بہتری۔ لیکن نماز تو بعد ترتیب اور ہے، تھوڑے سامنے لکھے 33 دفعہ سبحان اللہ، 33 دفعہ الحمدللہ، 33 دفعہ اللہ اکبر، 99 تعداد ہو گئی کہ پھر ایک باری کہنا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، پوری 100 گنتی ہوگی۔ اے نمازہ تو بعد پڑھنا، لیکن اے اپنے بستر تے لیٹن لگیا۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی نو اے تحفہ عطا فرمایا، میرے ویرا تو ہی سارا دن تھکیا ہوئے، میری ماں بہن تھکی ہوئے نا، اب لیٹن لگیا بستر تے اے دعاواں پڑھ لیا کرو، انشاءاللہ اللہ ثواب بھی عطا فرمائے گا، اللہ تھکاوٹاں بھی دور فرمائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن نا پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم چلدے چلدے اپنی بیٹی فاطمہ دے گھر گئے نا، تے دونوں میاں بی بی مسکرا رہے نے، ہنس رہے نے۔ میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے ویکھیا نا تے خاموش ہو کے بیٹھ گئے۔ آپ نے فرمایا بیٹا کی گل ہے؟ بڑے مسکرا رہے سی، کیڑی خوشی دی بات آئی ہے؟ اللہ اکبر کبیرہ۔ سیدہ فاطمہ فرماندیاں سونیا میرے ابا جی ساڈے اندر نا بحث ہو رہی سی، جناب علی کہندے نے آقا میرے نال بہتا پیار کردے نے، میں کیا میں انہاں دی لگتے جگر ہاں، میرے ابا جی میرے نال زیادہ پیار کردے نے۔ آپ نے ایسا جملہ بولیا دماد بھی خوش ہو گیا تے بیٹی بھی خوش ہو گئی۔ آپ فرمان لگے بیٹی تو تے میرے دل دا ٹکڑا اور علی مینوں تیرے نال زیادہ پیارا لگدا ہے۔ دماد بھی خوش، بیٹی بھی خوش۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے یہ نہیں کیا اے تے میری دھی ہے مینوں چنگی ہے تو تے بیگانہ ہے، نا نا، جناب علی نے بھی اپنا جناب قریبی سمجھا، محبت اظہار کیتا، پیار دا اظہار کیتا۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن نا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا نو بھوک لگی ہوئی ہے،
آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر نے اپنیاں ساریاں بیویاں دے کر پیغام بھیجیا، کیونکہ ہر بیوی دا حجرہ الگ الگ سی، ہر بیوی دا الگ گھر سی، پیغام بھیجیا لیکن کسے گھروں بھی کھانا نہیں ملیا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی نے اپنی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا دے گھر بھی پیغام بھیج دیتا، کھانا نہیں ملیا۔ تھوڑی دیر تو بعد گل بڑی پتے دیجئے، بڑی توجہ طلب بات جے، یہ تھوڑی دیر تو بعد کسی مسائی نے سیدہ فاطمہ دے کر گوشت بھی کل دیتا تے روٹیاں بھی کل دیتیاں۔ اللہ اکبر کبیرہ۔ تھوڑی دیر تو بعد نا سیدہ فاطمہ اپنے بچیاں نو کہن لگیاں، میرے بچیو انج کرو نا، تواڈے نانا جی نو بھوک لگی ہے، جلدی کرو اپنے نانا نو بلا کے لے آؤ، آپا سارے مل کے ہی کھانا کھاواں گے۔ اللہ اکبر کبیرہ۔ کھانے نو ایک کپڑے دے نال ٹانپ دتا گیا نا۔ آمینہ دے لال ساری کائنات دے سردار پیغمبر تشریف لے کے آئے نا، کپڑا اٹھا دیتا گیا۔ آپ نے ویکھیا اتنا سارا گوشت، اتنیاں ساریاں روٹیاں، میرے آقا نے ویکھیا تے آقا حیران ہو گئے۔ آپ فرمان دے پیاری بیٹی ایک کھانا کتھوں آیا ہے؟ آپ فرمان لگیاں ہوا من عند اللہ، ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ ابا جی تے اللہ نے عطا کیتا، اللہ جنوں چاہندا ہے بغیر حساب دے رزق عطا کردا ہے۔ آپ بڑے راضی ہوئے، آپ فرماندے شکر ہے پیاری بیٹی تو او جملہ بولیا ہے جڑا سجدہ مریم نے بولیا سی۔ خالق کفالت کر رہا سی نا، تے تالا بند کر کے دروازہ بند کر کے محراب دا حجرے دا آپ باہر چلے گئے، خیال آیا مریم تے اندر کلی تالا میں لا کے آیا، چابی میرے کول ہے، انہوں تے کھانا دینے والا کوئی نہیں، انہوں تے پانی دینے والا کوئی نہیں، تے آئے نا جب دروازہ کھولیا تے طرح طرح دا بے موسمہ پھل پیا، تے آپ فرما دے بیٹی ایک پھل کتوں آیا؟ تے وہی فرما دیا نے ان ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب۔ خالو جی تے اللہ نے عطا کیتا، اللہ جنوں چاہندا ہے بغیر حساب دے رزق عطا کر دیندا ہے۔ آؤ نا ایتھے میں اللہ پاک دی توحید بیان کر دیاں۔ رحمت دے دروازے کھلے، رحمت دے دروازے، رحمت دے دروازے کھلے، رحمت دے دروازے، آجو لوگو رحمت لٹ لو آندے نے آوازے، رحمت دے دروازے کھلے، رحمت دے دروازے۔ مریم نو زکریا نے سی حجرے وچ بٹھایا، مریم نو زکریا نے سی حجرے وچ بٹھایا، بند کیتا دروازہ نالے باہروں تالا لایا، آ کے ویکھے مریم دے کل پھل میوے پینے تازے، رحمت دے دروازے کھلے، رحمت دے دروازے۔ یعقوب نبی تے یوسف چلے 40 سال وچھوڑے، اللہ دی عظمت بیان ہو رہی ہے، وہ اللہ ہر چیز تے قادر قدرتاں والا۔ یعقوب نبی تے یوسف چلے 40 سال وچھوڑے، اللہ پاک دی رحمت ہوئی، اللہ پھر جملائے جوڑے، اکھیاں دی روشنائی دتی، اکھیاں دی روشنائی دیتی، اللہ بے نیاز ہے، رحمت دے دروازے کھلے، رحمت دے دروازے۔ اللہ اکبر کبیرہ۔
نمرود نے ابراہیم دے تائی نمرود نے ابراہیم دے تائی اگ دے وچ سٹایا اللہ پاک دا فضل ہویا اللہ اگ نو گلزار بنایا نمرود سارے ویندے رہ گئے ہو گئے غلط انداز رحمت دے دروازے کھلے رحمت دے دروازے اللہ اکبر کبیرہ سیدہ فاطمہ فرمان لگیاں ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب اے مینوں اللہ نے عطا کیتا اللہ جنوں چاہندا ہے بغیر حساب دے رزق عطا کردا ہے حضرات توجہ فرمانا سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ چھوٹی جنی عمر ہے نام کسی گل تو اسلام دے دشمن ابو جہل بے ایمان نے نام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ انہوں تھپڑ مار دیتا سیدہ فاطمہ چھوٹی جنی عمر ہے نا روندیاں روندیاں پاک پیغمبر دے کول آئیاں نام آ کے کہندیاں نے بابا جی مینوں ابو جہل نے تھپڑ ماریا ہے ابو جہل نے تھپڑ ماریا ہے آمینہ دے لال ساری کائنات دے سردار نبی فرمان دے میرے پیاری بیٹی میرے دل دا چین میری بیٹی انج کرنا جڑا مکے دا چودھری سردار ابو سفیان نام انہوں جا کے دس اے ابو جہل نے کرتوت کیتی ہے آپ چل دیاں نا سردار ابو سفیان دے گھر پہنچیاں نا ہے تے اس وقت کافر سی لیکن ہر کافر چول نہیں ہوندا ہر کافر نہ بے ایمان نہیں ہوندا ہر کافر ایسا جناب گریا ہوا نہیں ہوندا انہیں ویکھیا اے نا محمد کریم دی بیٹی آخر تے بیٹی نا بیٹی دا خیال کر کے گل سندا کہندا بیٹی کیویں آئی ہے آپ فرماندیاں چاچا ابو سفیان مینوں ابو جہل نے تھپڑ ماریا ہے آپ نے اپنی انگلی نہ لا لیا نا تلاش کر دے ابو جہل نو لب لیا آپ فرماندے نے پیاری بیٹی جویں اینے تینوں تھپڑ مارا تمہیں تھپڑ مار سیدہ فاطمہ زور کے تھپڑ اندے منہ تے رسید کر دیاں نے نالے خوش ہو رہیاں نے نام آپ اب سردار کہنے لگے جے نے کچھ کیا نا تو میں تیرے کل موجود ہوں میں اندے کو بدلہ لینا گا سیدہ نے تھپڑ ماریا بدلہ لیا نا تے واپس آ جاندیاں نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو کہنے لگیاں ابا جی میں راضی ہو گیا میں جناب تھپڑ مار کے بدلہ لے لیا آمینہ دے لال نے ہاتھ اٹھائے آپ فرماندے نے اللہم لا تنسا لے ابی سفیان اللہ سونیا جڑا ابو سفیان نے یہ نیکی والا کام کیتا ہے انہوں کدی ضائع نہ کری اللہ سونیا ابو سفیان دا ایر کارنامہ کدی ضائع نہ کری انہوں رائے گا نہ جان دیں اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر دی دعا دا اے سلا ملیا تھوڑا جا ٹائم گزریا نا اللہ پاک نے ابو سفیان نو اسلام دی دولت نال مالا مال فرما چھڑیا ایک کون سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ ایک دن نام آمینہ دلال ساری کائنات دے سردار پیغمبر اپنے ساتھی اندر تشریف فرمانے میرے پاک نبی فرماندے نے ایو خیر ما خیرن للنساء او کیڑی چیز ہے جڑیاں عورتاں پسند کر دیاں نے ہر بی بی اس چیز نو پسند کر دیے اللہ اکبر کبیرہ نبی پاک دا سوال سنیا صحابہ اپنے بھی جواب دینے شروع کر دیندے نے کسی نے کوئی جواب دیتا کسی نے کوئی جواب دیتا جناب علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں پرندر مجوس ہاں لیکن مینوں بھی کوئی سوال سمجھ نہیں جواب سمجھ نہیں آ رہا آپ اٹھے تے چل دے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دے کول گئے نام کہن لگے نی فاطمہ رضی اللہ تعالی عنہ آئی توڑے ابا جی نے ایک سوال کیتا جواب کسے نو نہیں آ رہا وہ سوال کیے خیر ماچ خیرن للنساء او کیڑی چیز ہے جڑی حیا والی
والی بی بی پسند کر دیے. آپ فرمان لگیاں اندہ جواب بالکل آسان ہے. حیا والی بی بی چاہتی ہے نہ انہوں غیر محرم ویکھے نہ وہ کسے غیر محرم نو ویکھے. اللہ اکبر کبیرہ. جناب علی چل دے میرے پاک پیغمبر دی محفل اندر پہنچے. کہندے سونیاں جے اجازت ہونا میں سوال دا جواب دیاں. آپ فرماندے ہاں میرے علی سوال دا جواب دیو. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے سونیا حیا والی با پردہ عورت عزت والی عورت جان دیے نہ کہ انہوں ویکھے نہ وہ کسے خیر محرم نو ویکھے. اللہ اکبر کبیرہ. آپ فرماندے نے میرے پیارے علی جواب بالکل درست ہے. اس سوال دا جواب تینوں کتھوں لبیا؟ کہندے سونیا میں جنت دیاں عورتاں دی سردار عورت سیدہ فاطمہ کولوں سوال دا جواب لے کے آیا. آپ فرماندے ہاں علی او بیٹی تے محمد دی ہے او بیٹی تے محمدی نا. میں آج یہ کتاب اندر پڑھ رہا سا میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نا گھر دے اندر تشریف لے کے آئے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر موجود رہنا. آپ دا نبینا صحابی عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ تشریف لے کے آئے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک پردے پیچھے چھپ جاندیاں نے ایک پردے پیچھے چھپ جاندیاں نے. اللہ اکبر کبیرہ. جدو چلے گئے نا آمینہ دلال فرمان دے پیاری بیٹی تو کدھر چھپ رہی ہیں؟ کہندی سونیا تو اڈے صحابی آئے سی میں پردہ کیتا ہویا سی. آپ فرمان دے رہے او تے نبی نہ ہے او تے ویکھ نہیں سکدا. آمینہ دلال دی بیٹی کہندی ہے ابا جی ممی پسند نہیں کر دی میں غیر محرم ول تکاں. ہن کی حال ہے؟ ہوں تو نظر ٹکا کے پہن رہے نہ بیبے خیال کر دیں نہ بیبیاں خیال کر دیا. ابا جی بے شک وہ نبینا مینوں نہیں ویکھدا لیکن میں تے نبینی نہیں نہ گی. میں بھی چاہنی غیر محرم دا چہرہ نہ تکا. آخری بات سنو تے بات نو ختم کریے. ایک دن نہ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اے بیمار ہو گئیاں. جناب علی رضی اللہ تعالیٰ عنہ تیمارداری کر دے رہا خیال رکھ دے رہا ضرور یادیاں چیزاں عطا مہیا کر دے رہا نا. ادھی رات گزر گئی. اللہ اکبر کبیرہ. جناب علی بھی سو جان دے سیدہ فاطمہ بھی سو جاندیاں نے رضی اللہ تعالیٰ عنہما. اللہ اکبر کبیرہ. صبح ہوئی نا جناب علی اٹھے انہاں آکھیا میں مسجد وال جانا. کیویں گیا؟ سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں وضو کیتا ہویا ہے مسلے تے کے نماز پڑھ رہی نے اللہ دا ذکر کر رہی نے. نام گھر آئے نام آ کے کی ویکھیا سیدہ فاطمہ چکی تے بہ کے آٹا پیس رہی نے. نام جناب علی رضی اللہ تعالی عنہ کہنے لگے فاطمہ ساری رات بخار دیاں بے قراریاں بے چینیاں ساری رات تکلیف اندر گزاری کدی رام بھی کر لیا کر اپنی صحت دا بھی خیال رکھیا کر. اللہ اکبر کبیرہ. آپ فرمان لگیاں پہلے نماز پڑھیے میں اللہ دا حق ادا کیتا ہے ہن میں آٹا پیس کے روٹیاں بناواں گی اپنے خاوند دا حق ادا کران گی. اللہ بھی راضی تسی بھی راضی. میرے بابا نے تربیتاں دے کے بھیجیا بیٹی اللہ دے حقوق اندر کدی جناب سستی نہیں کرنی اپنے خاوند دی خدمت اندر سستی نہیں کرنی. اللہ پاک تینوں جنتاں عطا فرمائے گا. اے میرے باپے دیا تربیتاں نے اپنے باپ دی تربیت حاصل کیتی ہے. میرے ابا جی نے تربیت کیتی بیٹا جیسے بھی حالات ہون اللہ دی بندگی اندر سستی نہیں کرنی اللہ اپنے خاوند دی خدمت اندر سستی نہیں کرنی. بلکہ میں ایک روایت سے پڑھیا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کام ونڈ دیتے بیٹا گھر دے کام سارے تو کرنے نے. میرے پیارے علی باہر دے کام سارے تو کرنے نے. اللہ اکبر کبیرہ. حضرات جب نوی شادی ہوئی نا تے اللہ دے پیارے پیغمبر فرمان لگے بیٹا تھوڑا گھر دور ہے آن لگیا بڑی مشکل ہوتی ہے. ابا جی کوشش کرو تواڈے صحابی نے نعمان بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ بڑے امیر نے انہاں اگے بھی تانوں مکان دیتے نے انہاں نوں کہہ دو کہ مکان دے دین میں تواڈے قریب آ جاں گی. تے آپ فرمان لگے بیٹا انہیں اگے بڑے احسان کیتے نے بڑے لوگوں نے مکان دیتے ہیں تے میں نے شرم آندی ہے کہ میں دوبارہ کہہ دیواں. اللہ اکبر کبیرہ.
गल चलती रही, ऐसा ऐसा गल निकली तो सहाबे तक पहुँच गई, नुमान बिन हारिसा रज़ी अल्लाह तआला अन्हु तक। उन्होंने सोचा आमना दे लाल कोलों उन्हां दी लखते जिगर ने मकान का मुतालबा किया। इन्हें क्या ये मैं कोशिश करना खुशी मैं जनाब ये इसादत हासिल करना। आमिना दे लाल सारी कायनात दे सरदार पैगंबर को गया, कहते सोनिया मैं इंज दी गल सुनिए, अगर तुहाडी बेटी करीब आना चाहती है ए मकान मैं तुहाडी बेटी वास्ते ना खाली कर छड़िया। अल्लाह दे पाक पैगंबर अलैहि सलाम ने बरकत दियां दुआवां फरमा छड़ियां। अल्लाह दे कोलों दुआ